عارفاں دے سلطان جنگ دے سلطان ولیاں دے سلطان فقر دے سلطان رومی جنگ نے قلم اٹھا کے ترجمانی مرشد دے بارے انج فرمائی آپ فرمایا اے تن میرا چشمہ ہوئے تے میں مرشد بیخ نر جان ہوں تے لولو دے مڑ لکھ لکھ چشمہ ایک کھولا تے ایک کجان ہوں تے اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے میں ہور کندے ول جان ہوں تے مرشد دا دی جنہ جنہ دا مرشد ہے ہوتے بولو باقی کوئی گل نہیں چپ کر لو مرشد دا دی مرشد دا دیدار ہے باہو مرشد ساڑھی عوام نو نا ایک رولا پہ گیا ہے مولوی لے کے آوے 35,000 سناوے کچھ بھی نہ اوزیاں نے بڑا وڈا مولوی تے آپ دے نو اپا 10 بھی نہیں دیندے جو مرضی سنا لے پھر بھی چپ رہنے بولو تے صحیح نا مرشد دا پیسیاں دی ڈیمانڈ کوئی نہیں سائی بڑا دیندے نے بولو مرشد دا دیدار ہے باہو مرشد ہو سانو لکھ کرو